أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس لاہور وچ لکھاری، شاعر تے عاشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم عبدالحمید نظامی ہوراں دیاں فنی تے ادبی خدمات نوں سلاہن لئی عبدالحمید نظامی ہیرک اکٹھ کیتا گیا، جیہدے وچ عبدالحمید نظامی ہوراں دے چاہن والے شاعراں، ادیباں، نعت خواناں تے زندگی دے دوجے شعبیاں نال تعلق رکھنے والے سر کڈھویں ناواں دے نال نال اوہناں دے گھر دے جیاں نے وی بھرویں رلت کیتی تے عبدالحمید نظامی مرحوم ہوراں دی زندگی دے مختلف پہلوآں تے جھات پائی۔ نظامی صاحب اس دے نال نال ریڈیو دے میزبان وی سن۔ اوہناں نوں تے مینوں اکٹھا اعزاز حاصل ہویا۔ ایتھے موجود شخصیات اصغر کھوکھر، خادم وسائی پوری اور نظامی صاحب اور متعدد ہستیاں دے میں ریڈیو انٹرویو we کیتے۔ اس حوالے نال وی اک زبردست سانجھ، تے فیر ایہہ سانجھ باقاعدہ اس رشتے چ بدل گئی کہ میں اوہناں نوں اپنا استاد پھڑیا۔ ساڈے نال ماشاءاللہ بہت زیادہ پیار کیتا۔ داماد نہیں، اوہناں نے بیٹا بنایا سی۔ اور اوہناں دا پیار ہمیشہ یاد رہوے گا، بھلایا نہیں جا سکدا۔ بار بار پچھلے ہفتے چ، ایہہ فوت ہون توں اک ہفتہ پہلے، اک ہفتے دے وچ تقریباً اوہناں پنج چھ دفعہ مینوں فون کیتا اور بار بار بلا رہے سن اک بہانے نال، "آ جاؤ، ایتھے کوئی چیز دیکھنی اے۔" اور بعد ہی پتہ لگا کہ کیوں اینا اوہ زیادہ اصرار کردے سن، کیوں بلا رہے سن، کہ اوہ چاہندے سن کہ آخری واری آ کے مل جاؤ۔ بڑے ویکھے نیں بندے جہان دے وچ، پر نظامی صاحب جیہا کوئی انسان نہیں سی۔ رکھدا تقویٰ رب رحمان اتے، اوہنوں دولت تے کوئی وی مان نہیں سی۔ فیر کدے اوہ رسے نہ، فیر کدے اوہ رسے نہ، رسے انج مناؤندا سی۔ فیر کدے اوہ رسے نہ، فیر کدے اوہ رسے نہ، رسے انج مناؤندا سی۔ موج وچ جے آ جان قسم رب دی، پھڑ کے چوراں دی زندگی سنواردے نیں۔ چڑھیا اوہناں نوں قادری رنگ سوہنا، قدمیں لگے جو میری سرکار دے نیں۔ ایس اکٹھ وچ گل بات کرن والیاں نے عبدالحمید نظامی ہوراں دی سانجھ وچ گزرے ہوئے ویلے نوں یاد کردیاں ہویاں اوہناں دی شخصیت دے کئی انگ حاضرین دی خدمت وچ پیش کیتے۔ گل 99 ناواں توں شروع ہوندی ہوئی حمد توں نعت ول آ جاندی اے۔ حمید نظامی ہوراں نال وی ایہو ہی وارتا ہوئی سی۔ گل حکمت توں شروع ہو کے حکم تے آ گئی۔ کل جو پتر ساوے سن، اج اوہ سکدے جاندے نیں۔ دن حیاتی والے ہولی ہولی مکدے جاندے نیں۔ نظامی صاحب واقعی میں خود کہنا کہ انشاءاللہ تعالیٰ اوہ بالکل اللہ دے ولی سن، اس وچ کوئی شک نہیں۔ تے کیونکہ اوہناں نے ساڈے واسطے جو کر گئے نیں، اس توں بعد بہت مشکل ہے کہ اللہ پاک سب نوں سلامت رکھے۔ میں سب دوستاں دا جیہڑے تعزیتی ریفرنس which آئے نیں، سب دا شکریہ ادا کرنا واں، خاص کر مدثر اقبال بٹ صاحب دا کہ جنہاں اینا ساڈے واسطے، میرے وڈے بھائی واسطے کیتا اے۔ اللہ پاک ایہناں نوں مزید برکتاں دیوے، سلامت رکھے، تندرستی دیوے جی۔ شرکاء نال گل بات کردیاں ہویاں صدر پنجابی میڈیا گروپ ندیم رضا ہوراں تے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے عبدالحمید نظامی ہوراں لئی اپنے دل وچ موجود چاہت تے عقیدت بارے دسیا۔ گل ساری توفیق دی ہے۔ فکر، ہنر رب نے بہت سارے لوکاں نوں دتا ہے۔ خاص طور تے بہت سارے لوک نیں جنہاں نوں اللہ تعالیٰ نے لفظاں دا بڑا ذخیرہ دتا ہے، لیکن اوہ کتھے ورتنے نیں، اوہناں دے اتے غلبہ کس عشق، کس محبت دا ہونا ہے، ایہہ اللہ دا فیصلہ ہے۔ اوہنے کس نوعیت دی توفیق کس شخص نوں دینی ہے۔ اس توفیق دی تاثیر جیہڑی اوہناں دے عمل دے وچ نظر آؤندی سی، اوہ اک عام انسان نوں یقیناً درجہ ولایت تے فائز کرن واسطے کافی ہے۔ باقی چیزاں تے وکھریاں نیں۔ میریاں ملاقاتاں دا وسیلہ جناب مدثر اقبال بٹ صاحب سن۔ تھوڑے عرصے دا تعلق، لیکن بہت گوڑھا تعلق۔ میں چونکہ ادیب نہیں ہاں، میں لکھاری وی نہیں ہاں، میں صرف پڑھنا واں۔ میں دیکھنا کہ ایس عہد دے وچ، ایہہ نویں صدی، نویں ہزاری جدوں اسی ویکھنے آں، تے سانوں دو لوک ایسے نظر آؤندے نیں جیہڑے عملی طور تے اپنی تحریر دا عکس سن۔ خاص طور تے حفیظ تائب صاحب، اللہ نے اوہناں نوں بڑی توفیق دتی۔ اوہناں دا نامہ اعمال اوہناں دیاں نعتاں نیں۔ دوسرے نظامی صاحب، جنہاں بارے پچھلے دناں چ گل ہو رہی سی کہ اسی، تسی یا میرے جیہے لوک شاید اپنے کھبے ہتھ نامہ اعمال لے کے جان گے، کجھ سجے ہتھ والے وی ہون گے نیک لوک، لیکن نظامی صاحب اپنا کلام اپنے سینے نال لا کے پیش ہوئے ہون گے۔ اور اس توفیق توں وڈی گل کوئی نہیں ہے جیہدے چ برکت ہووے۔ میں شاید اوہناں دے بارے چ کجھ نہ کہہ سکاں۔ دوست وی سن، بھائی وی سن، محسن وی سن، اور اوہناں دیاں یاداں یقیناً اک طویل عرصے تک ساڈے کول موجود رہن گیاں۔ میں تے سمجھنا کہ دور حاضر دا ولی اللہ سی۔ انتہائی نیک سیرت اور اوہناں دی گفتگو، اوہناں دا نعتیہ کلام، اوہناں دی تحریر ہمیشہ احمد مصطفیٰ، محمد مجتبیٰ دے پیار چ رچی بسی ہوندی سی۔ میرا اوہناں دا تعلق جدوں دا وی ہے، میں نہیں سمجھدا کہ کوئی دن وی ایسا ہووے جدن میری اوہناں نال گل بات نہ ہووے۔ اوہناں دیاں یاداں تے سانوں یقیناً طویل عرصے تک غمزدہ رکھن گیاں اور اسی اوہناں نوں یاد کردے رہواں گے۔ خوش بخت سن اوہ کہ اوہناں نوں بہت خوبصورت اور تابعدار اولاد میسر آئی، اور میں سمجھنا کہ ایہہ ہی اوہناں دی نیکی اور اوہناں دی درست اطوار ہون دی نشانی سی کہ اوہناں دی اولاد نے کدی اوہناں اگے سر اٹھا کے وی گل نہیں کیتی، اور جو اوہناں فرمایا، اوہناں بسر و چشم قبول کیتا۔ اللہ تعالیٰ اوہناں نوں اوہناں دے پیراں دے پیر تے چلن دی توفیق عطا فرمائے تے سانوں اوہناں دیاں یاداں مناندے رہن دی توفیق عطا فرمائے۔ ایس اکٹھ وچ رلت کرن والے اچیچے پروہنیاں نے عبدالحمید نظامی ہوراں دے لکھے ہوئے اکھراں دی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ قبولیت دی گواہی وی دتی۔ میں اگر تسی اجازت دیو تو میں اج دی اس نشست نوں عبدالحمید نظامی صاحب دا عرس اگر قرار دیاں تاں شاید میرے خیال نال زیادہ غلط نہیں ہوئے گا، کیونکہ اللہ والے جیہڑے ہوندے نیں نا جی، اوہناں دا تاں ہر گزریا لمحہ اوہناں نوں، اوہناں دے ذکر نوں ہور بلند کر رہیا ہوندا۔ اور فیر جنہوں اللہ نے اس زندگی چ اک ایسی ہستی دے ذکر نال وابستہ کر دتا گیا ہے، جس ذکر دی بلندی دی ہر لمحہ یقینی کیفیت دا ناں اللہ نے اپنے قرآن چ اک آیت دی شکل چ دے دتا ہے، سن اک دعویٰ اللہ نے کر دتا ہے، اک وعدہ کر دتا ہے۔ تے ایہہ کیویں ہو سکدا ہے کہ اگر اس ذکر وچ مسلسل برکت ہو رہی ہے، ہر لمحہ اس وچ برکت ہو رہی ہے، اس ذکر نال وابستہ لوگاں دے ذکر وچ وی اللہ تعالیٰ برکت دینا شروع کر دیندا؟ اس دی وجہ ایہہ ہے کہ فانی کتنا ہی اپنے اصل وچ، اپنی حقیقت وچ دنیا توں گزر جان والا کیوں نہ ہوئے، لیکن جس لے اوہنوں باقی نال نسبت ہو جاندی ہے تاں باقی دی ایہہ اعلیٰ ظرفی ہوندی ہے کہ اوہنوں وی بقا عطا کر دیندا ہے۔ عاشق نوں عشق نال تعلق ہوندا ہے، اوہ محبوب جانے یا نہ جانے، عاشق نوں چاہے اپنے جیہڑا فرض ہے، اوہنے اپنا پورا کرنا۔ تے اوہدے وچ دو شعر سنا دینا اوہناں دے ناں دے، نظامی صاحب دے ناں کرنا کہ اکھاں بدھے ڈھگے وانگوں، اکھاں بدھے ڈھگے وانگوں گیڑاں میں تے کھوہ بابا۔ اکھاں بدھے ڈھگے وانگوں گیڑاں میں تے کھوہ بابا، مالک جانے کھوہ دا پانی جاوے کیہڑی جوہ بابا۔ سوہنے اپنے شان کمالوں پائیاں سب اچائیاں، تے مکھ جمال نے ونڈیاں ہر اک ہنیرے نوں روشنائیاں۔ اور جگ دیاں جنیاں چنگیاں گلاں سب آپ دے وچ سمائیاں۔ سوہنیا تیں تے آل تیری تے رحمتاں رب وسائیاں۔ نظامی صاحب میرے بھائی وی سی اور میرے دوست وی سی۔ اور میرے نال بہت زیادہ پیار کردے سی، انتہا توں زیادہ۔ جدوں وی اسی لاہور شہر چ آئے آں تے میں اکثر والد صاحب نوں کہندا، میں کہیا، "بھئی تسی بہت دیر کر دینی، تسی بٹ صاحب توں ملن توں بناں واپس نہیں جانا۔" کہندے، "ہاں جی، میں تہانوں ملن توں بناں واپس نہیں جانا۔" اک دن بہت لیٹ ہو گئی، رات دے 11 وج گئے، 10:50 اسی ہال روڈ تے کھڑے آں۔ تے میں کہیا، "ابا جی، تسی اوہناں نوں کل فیر مل لیا جے، کل آنا تسی۔" کہندے، "نہیں، بس آپاں 2 منٹ واسطے مل کے واپس آ جانا۔" اوہ 2 منٹ وی 1 گھنٹے دے بیت گئے۔ تے میرے نال جنہاں وی اظہار محبت کیتا، جنہاں جنہاں میرے نال افسوس کیتا، اور ہر اوہ شخص مینوں ایہو ہی کہندا ملیا کہ میرے نال بڑا پیار کردا سی۔ اکٹھ وچ موجود نعت خواناں نے عبدالحمید نظامی ہوراں دے لکھے ہوئے نعتیہ کلام پیش کر کے خوب داد وصول کیتی۔ کجھ سمجھ نہ آوے لوکاں نوں، او کاہدے نال شہید کرے، ڈٹھی یار دے ہتھ تلوار وی نہیں، او کوئی خالی جاندا وار وی نہیں۔ جے توں وکیا عشق بازار وی نہیں۔ ٹر گیا سانول یار، یار نی کوئی موڑ لیاؤ، کہ ٹر گیا سانول یار۔ موت آوے شکوری تے وانگ نظامی دے، وانگ نظامی دے، وجدے ڈھول ہوون آقا دی غلامی دے، آقا دی غلامی دے۔ رب سندا نیڑے ہو کے آقا دے غلاماں دی، موتوں نہ ڈردے جو مر گئے جیوندے جی۔ چڑھ چناں توں کر روشنائی، تیرا ذکر کریندے تارے ہو۔ دکھ دکھیاں دے پھولن والا، دکھ دکھیاں دے پھولن والا، اپنی گل نوں تولن والا۔ محفل محفل پیار نظامی، پیار نظامی، یاراں دا سی یار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ تیرے باجھ جو میرا حال ہے، آ ویکھ میرے بابلا۔ جینا میرا محال ہے، آ ویکھ میرے بابلا۔ عبدالحمید نظامی ہوری اج ساڈے وچ موجود نہیں، پر اوہناں دے لکھے ہوئے اکھر حمد تے نعتاں دی شکل وچ ضرور موجود نیں تے اوہناں دے لکھے ہوئے کلام رہندی دنیا تک لوکائی دیاں زباناں تے جاری رہن گے تے سنن والیاں دیاں سماعتاں نوں سرکار دو عالم دی محبت ونڈدے رہن گے۔ کیمرہ مین محمد فاروق دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ کہ جے میں